پاکستان سکھ قوم دی دھرتی ہے، گرو نانک دی دھرتی ہے، ساڈے واسطے ایہہ مکہ مدینہ ہے۔ ساڈی اوس ویلے عمر 11، 11.5 سال دی سی جدوں گئے آں ایتھوں۔ اچھا۔ تے 72 سال بعد ایتھے آئے آں۔ بہت اچھا لگا۔ پرماتما نے آکھیا سانوں بئی درشن کر جاؤ گرو نانک دیو دے جگہ دے۔ گرو نانک صاحب جی دا دربار ہے، گرو نانک صاحب جی خود ایتھے موجود نیں۔ جی۔ اوہناں نوں مل کے، اوہناں دے درشن کر کے من جیہڑا بہت بہت شانت ہویا اور ایتھے آ کے ایداں لگا ہے جیویں اسیں اپنے گھر آ گئے۔ میں وی نا عمران خان نوں میں تاں ملنا چاہندی آں، اوہناں نوں مل کے شکریہ کرنا چاہندی آں۔ مائی گاڈ، اسیں thank you کر نئیں سکدے، اسیں اینے ہیپی، اینے ہیپی، دس نئیں سکدے۔ گردوارہ کرتارپور صاحب چڑھدے تے لہندے پنجاب دا اوہ مرکز اے جتھے ونڈ دے 72 ورھیاں توں بعد پنجابی اکو مک ہوندے وکھالی دیندے نیں۔ بابا نانک جی سرکار دی ہستی ولوں جیہڑیاں محبتاں اج تیکر ونڈیاں جا رہیاں نیں، اوہناں لوکائی نوں دلوں نفرتاں دا زہر مکاؤن دے راہ تے پایا اے، پر ہالے وی ایہناں محبتاں نوں کجھ مجبوریاں توڑ نئیں چڑھن دے رہیاں۔ چڑھدے پنجاب چوں آؤن والے سکھ یاتری ایس پاک استھان اتے بار-بار متھا ٹیکنا تے چاہندے نیں، پر کجھ مجبوریاں اوہناں دی ایس عقیدت دی راہ وچ وڈی رکاوٹ بنیاں ہوئیاں نیں۔ میرے اپنے جیہڑے بھرا، بھتیجے، بچے جیہڑے سیگے، اوہ کوئی وی پاکستان وزٹ نئیں کرنا چاہندا، کیونکہ اوہناں نوں ایہہ ہیگا کہ ڈیو ٹو سم ریزن جے تسیں پاکستان اک واری جاندے او، تسیں امریکہ، کینیڈا، تہانوں کتے ودیش ویزا نئیں ملدا۔ اور جیہڑا انڈیا چ، انڈین پنجاب دا ہریک بچہ ہے، اوہ چاہندا بئی کل سویر نوں بس پھڑی تے میں وینکوور یا لندن پہنچ جاواں۔ اوہدا فوکس اوتھے ہے۔ ایہہ سیاسی مجبوریاں دوویں سرکاراں مل بیٹھ کے مکا وی سکدیاں نیں، پر مقدر ماڑے کہ ایہہ اودوں ہی ممکن ہو سکدا ہے جد وگڑے ہوئے معاملیاں نوں خالص تر نیک نیتی تے خلوص نال حل کرن دا ٹیچہ کیتا جاوے۔ کرتارپور سکھاں واسطے اونج ہی ہے جیویں مسلماناں واسطے کعبہ یا اوہناں دا مکہ مدینہ ہے، یا ہندو جیہڑے لوک نیں اوہناں واسطے کیدارناتھ دی یاترا ہے یا دوجیاں یاتراواں نیں۔ اس کر کے ہندوستان دی حکومت نوں بجائے پابندیاں لاؤن دے، بجائے سختیاں کرن دے، اوہ سکھ کمیونٹی نوں سہولتاں دینیاں چاہیدیاں نیں، تاں جے اوہناں دے مذہبی جذبات نیں، اوہناں دا احترام وی ہو سکے اور اوہ اپنیاں جیہڑیاں محبتاں نیں، اپنیاں عقیدتاں جیہڑیاں نیں، اوہناں دا متھا جیہڑا ہے اوہ اپنے دربار صاحب کرتارپور جیہڑا ہے اوہ ٹیک سکن۔ گردوارہ کرتارپور صاحب سکھ بھراواں دی عقیدت دا مرکز اے۔ اوہناں دا ایتھے آؤنا تے متھا ٹیکنا روحانی تسکین کردا اے۔ بھارت سرکار ولوں کرتارپور آؤن والے یاتریاں نوں سہولتاں دینیاں چاہیدیاں نیں، نہ کہ اوہناں دی ایہہ یاترا مشکل بنائی جائے۔ سنتن۔